الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. واجب الاحترام. ابھی ایکو بند کر بھائی، ایکو بھی بیس بھی دونوں بند کر، آواز ذرا ٹھیک ہے. سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، آج دا عظیم الشان اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات علاقہ وار تو کثیر تعداد اندر تشریف فرما ہو اور علماء کرام دے بیانات خطابات سماعت فرما رہے ہو، جس ذوق اور جس محبت دے نال احباب جماعت حافظ محمد عرفان
اہل حدیث یوتھ فورس دے نوجوان جماعت دے بزرگاں اس پروگرام دا انتظام و اہتمام کیتا اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ رب کائنات نے آمنہ دے لال علیہ السلام نو اے شرف اور اعزاز اے مقام اور مرتبہ عطا فرمایا کہ پیارے پیغمبر علیہ السلام آپ خود اللہ نے آپ نو ہر لحاظ نال افضل اور اعلی بنایا۔ میرا یہ دعویٰ اور ایمان ہے کہ پیارے پیغمبر علیہ السلام آپ خود اعلی جدی نسبت نبی وال ہو گئی اللہ نے انہوں بھی افضل تے اعلی بنا دیتا۔ پیارے پیغمبر علیہ السلام آپ خود اعلی پیارے پیغمبر علیہ السلام دے اصحاب اعلی حضور علیہ السلام دیاں ازواج مطہرات اعلی پیارے پیغمبر علیہ السلام تے نازل ہون والی کتاب اللہ دا قرآن سب نالو اعلی اور پیارے پیغمبر علیہ السلام آپ نو اللہ نے جو امت عطا فرمائی او ساریاں امتاں وچوں اعلی، یعنی اے شرف تے اعزاز اے مقام تے مرتبہ اللہ نے پیارے پیغمبر علیہ السلام آپ نو عطا فرمایا۔ میرے بھائیو میرے برادر آؤ جس حوالے نال میں اپنی گزارشات تو ساڈے گوش گزار کرنا چاہنا کہ امت مصطفیٰ علیہ السلام اس امت دے فضائل کی نے، اس امت دے مناقب کی نے، اس امت دے محاسن کی نے، اس امت نو اللہ نے کی شرف اعزاز تے کی مرتبہ عطا فرمایا۔ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے کنتم خیر امت، جاگ دی ہو نا اجے تے کڑیاں دے 12 نہیں بجے تو اڈے ہونے ہی جاگ دے 12 وج چلے نے۔ پتر دی آواز ذرا ٹھیک کر، آواز نہیں تیری ٹھیک، ایکو بند کر دے، بیس بھی بند کر دے، آواز ذرا کھول دے۔ اللہ ذوالجلال فرماندے نے کنتم خیر امت، کنتم سپیکر دی آواز نکلے نہ نکلے تہاڈی آواز نکلدی رہی تے انشاءاللہ گل چلدی رہے گی۔ توجہ میرے بار رکھنا، اللہ ذوالجلال فرماندے نے کنتم خیر امت اخرجت للناس، اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہا ہے۔ اور ایک بات ذرا ذہن نشین فرما لو کہ اللہ ذوالجلال زندگی دے اندر ہر انسان کسے نہ کسے انداز نال، مولوی صاحب تہاڈی مہربانی، اینا مجمع چیر کے جاؤ گے سارے پریشان ہون گے، تسی بھی ہو گے، جھٹ کڈو اوکھیا سوکھیا تہاڈی مہربانی۔ میری جدو تقریر ختم ہوئے گی پھر ظاہر ہے تساں پیشاب شوب کرن اٹھنا ہے، پھر جھٹ تسی بھی پھیٹو آیا جے۔ توجہ میرے ور رکھو، اللہ ذوالجلال فرماندے نے
ہر لحاظ نال کسے نہ کسے وائے کسے نہ کسے انداز نال اللہ ذل جلال والی کرام زندگی دے اندر انسان نو عزت عظمت ضرور عطا فرماندے نے، خانداناں دے لحاظ نال، برادری دے لحاظ نال، رشتہ داری دے لحاظ نال، جماعتی تنظیمی لحاظ نال اللہ عزت بندے نو ضرور عطا فرماندے نے۔ او اگے اپنی اپنی قسمت دی گل ہے، کسے کولو عزت سنبھالی جاندی ہے تے کوئی نہیں سنبھال سکدا، آندے نا جی فلانے بندے نو تے عزت راس نہیں آئی، سنبھالی نہیں گئی۔ اللہ ذل جلال نے ایدی مثال قرآن پاک دے اندر بیان فرمائے۔ اللہ ذل جلال فرماندے نے یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین۔ اللہ ذل جلال نے بنی اسرائیل نو مخاطب فرمایا، اے قوم بنی اسرائیل دے لوگوں یاد کرو میں تواڈے تے کیسے کیسے انعام فرمائے، میں تواڈے تے کیسے کیسے احسان فرمائے، میں کیسیاں کیسیاں تواڈے تے نعمتاں دیاں بارشاں فرمائیاں۔ اے بنی اسرائیل دے لوگوں یاد کرو نا جدو تسا میرے سامنے میرے نبی دے سامنے مطالبہ تے سوال رکھیا، سانو سائے دی لوڑ ہے، اللہ فرماندے نے اساں تواڈے تے بدلاں دا سایہ فرما دیتا، توانو پانی دی لوڑ پئی اساں تواڈے واسطے پتھراں دے سینے پھاڑ کے وچوں پانی دے چشمے جاری فرما دیتے، تانوں کھان دی لوڑ پئی اساں آسماناں تو پکے پکائے کھانے دسترخوان آسمانہ تو نازل فرما دیتے۔ یاد کرو نا انہاں سارے ویلیاں نو اذکروا نعمتی التی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین۔ اساں توانو کائنات دے لوگاں تے عظمت فضیلت عطا فرما دیتے، لیکن انہاں کولو عزت سنبھالی نہ گئے، انہاں قدم قدم تے اللہ دے نبیاں دیاں مخالفتاں کیتیاں، قدم قدم تے اللہ دے احکامات دا مذاق اڑایا، قدم قدم تے اللہ دے نبیاں دے خلاف انہاں ظالماں قتل دے منصوبے بنائے۔ اللہ ذل جلال والی کرام نے انہاں دے سر تو عزت والی پگ لا کے عظمت والی سرداری والی پگ انہاں دے سر تو لا کے اللہ نے تواڈے سر تے رکھ دیتی ہے۔ اللہ نے اونا دے سر تو عظمت والی پگ دستار اتار کے آمنہ دے لال علیہ السلام دی امت دے سر تے رکھ دیتی ہے اور اعلان فرمایا کنتم خیر امت، او لوگوں میرے پیغمبر دیو امتیو ہن آسمان دے نیلے چھتلے اور زمین دے سینے تے تسیو بہترین جماعت جنہاں نو اللہ نے کائنات فضیلت عطا فرما دیتی ہے۔ اچھا ہن سوال پیدا ہوندا کیا اسی نیک بڑے ہاں، اسی متقی بڑے ہاں، اسی پرہیزگار بڑے ہاں، اسی عبادت گزار بڑے ہاں تا رب العالمین نے ساڈے نال اینا پیار فرمایا؟ نا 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 نا، او ساڈیاں کرتوتاں اگر ویکھیاں جان تے سانو تے شاید کوئی مسلمان بھی منن واسطے تیار نہیں۔ اور اینے انعام اور اینے احسان اللہ نے ساڈے تے تاں کیتے نے اپنا مصطفیٰ دا امتی سمجھ کے۔
آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دا امتی سمجھ کے اللہ ذل جلال نے اے شرف تے اعزاز سانو عطا فرمایا۔ ہن اس امت دی فضیلت کی ہے، ایک ایک بات تے ذرا غور کر دے جاؤ تے کسے نتیجے تے پہنچن دی کوشش کرے آجے۔ اللہ ذل جلال والی کرام نے اس امت نو شرف عطا فرمایا۔ میں پہلا عرض کیتا ہے نا، اے امت ساریاں امتاں وچوں اعلی، اس امت نو نبی ملیا تے سارے نبیوں چوں، بولو نبی ملے آتے سارے نبیاں چوں آلہ، اور اس نبی تے کتاب اللہ نے قرآن نازل فرمایا، ساریاں کتابوں وچوں افضل تے آلہ۔ اور اس واسطے ایک صاحب دل نے گیا اندہ دو انعام خداوند کیتے، دو پنڈوری والیو، دو انعام خداوند کیتے اوپر اہل ایمان، ایک قرآن محمد دجے صلی اللہ، ایک قرآن محمد دجے تے سرور اچیاں شان، جنہ دے ہاتھ اے دو آیا، جنہ دے ہاتھ اے دو آیا، انہاں پائیاں کل پلایا، انہاں دوواں دا دامن پھڑیا، پھر رحمت چڑیاں لایا۔ جو کر دینے عمل قرآن حدیثی، جو کر دینے عمل قرآن حدیثی، او دوئی جہانی تارے، جو کرن خلاف قرآن حدیثوں بختوں نہ دے مارے۔ آؤ لوگو ٹکٹ خریدو، آؤ لوگو ٹکٹ خریدو، کھڑا جہاز محمدی، پھر نہ کہنا خبر نہ ہوئی، پھر نہ کہنا خبر نہ ہوئی، اے سنو آواز محمدی۔ اللہ ذل جلال والی کرام نے اس امت نو جیڑا شرف عطا فرمایا، اس امت نو جیڑا اعزاز عطا فرمایا، موازنہ کر دے جایا دے ہے تے پہلیاں امتاں وی نے، انہاں وچ نیک وی نے، انہاں وچ برے بھی نے، اللہ دے فرمان بردار بھی نے، او دے نافرمان بھی نے، ظاہر بات نیکیاں وی کر دے نے، گناہ وی کر دے نے، لیکن انہاں دا فرق ساڈے نالوں اے وے، ایک بندہ گناہ کردا ایک دے بدلے اکو ہی لکھیا جاندا، نیکی کردا ایک دے بدلے اکو ہی لکھی جاندی ہے۔ میں قربان جاواں جدوں سونےو ساڈی تواڈی واری آئی نا، اللہ ذل جلال نے انداز محبت بدل لینے، پیار دے انداز تبدیل فرما رہے نے۔ اللہ اے تیرے پاک پیغمبر دے امتیاں دی واری آئی ہے، فرشتے عرض کر دے ہونگے سونے او ملائکہ جڑے میرے تیرے کندیاں تے اللہ دے ذمہ دار، اللہ دے نگران فرشتے موجود نے، اللہ اللہ جڑے گل گل تیری میری نو
نوٹ کرتے ہیں دنیا دے انٹیلیجنس جڑے نے انہاں کولوں وعدہ بھی ہو سکتا ہے گھاٹا بھی ہو سکتا ہے غلطی بھی ہو سکتی ہے کوتاہی بھی ہو سکتی ہے اور جڑے رب دے مقرر کردہ فرشتے نے وعدہ بھی نہیں کر دے تے بولو گھاٹا بھی کر دے کدی توجہ کریا کرنا کہ رامن کاتبین یعلمون ما تفعلون تیرے موڈیاں تے بیٹھے نہیں میرے موڈیاں تے بیٹھے نہیں دو بندے خدا نوٹ کر دے نے تیری او ایک ایک ادا بند کمریاں وچ اللہ دیاں نافرمانیاں کرنے والوں بند کمریاں چ بہ کے شراباں پین والوں بند کمریاں چ بہ کے جوئے کھیلن والوں زنا دے اڈیاں تے جا کے راتاں گزارن والوں قدم قدم تے اللہ دیاں نافرمانیاں کرنے والوں اور تو سمجھنا مینوں ویندا کوئی نہیں ملک دا قانون نہیں ویندا علاقے دا SHO نہیں ویندا مسجد دا مولوی نہیں ویندا تیرا باپ تے تیرا بھائی نہیں ویندا تیرا شاگرد تے تیرا استاد نہیں ویندا ہاں ہاں کوئی نہیں ویندا اور یار جنہ بند کمرے ہیں چو کوئی نہیں ویندا اوتے عرش والا رب پیا ویندا ہے تیرے موڈیاں تے بیٹھے نہیں دو بندے خدا نوٹ کر دے میں تیری او ایک ایک ادا ذرا سوچ سمجھ کے ذرا سوچ نوجوانوں ذرا سوچ سمجھ کے اے ڈائری لکھا جیڑی حشر نو رب نے ہے دینی وخا ایویں مفت چنا عاشق نبی دا صدا پہلا سیرت تے صورت نبی دی بنا اپنے آپ درست کر اپنے گریبان دے اندر چانکیے میں بھی چانکا تے تسی بھی چانکو اللہ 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 ذوالجلال والی کرام سونے مالکا ملائکہ عرض کر دینے سوال کر دینے اللہ پہلیاں امتاں دا زمانہ بیت گیا ہے آ تیرے آخری نبی دا امتی آ گیا انہیں گناہ دا پروگرام بنا لیا اور ظاہر بات ہے بندہ نیکی کرنا چاہے تے تدوی برائی کرنا چاہے تے تدوی او دے واسطے باقاعدہ پروگرام بناندا او دے واسطے باقاعدہ منصوبہ بندی کردا اج رات میں فلاں دا چگا لٹنا اج رات میں فلاں تے ظلم کرنا اج رات میں زنا دے اڈے تے جانا اج میں شراب و شباب دی کسے محفل دے اندر شریک ہونا پہلا بندہ منصوبہ بناندا اللہ سونیا انہیں برائی دا ارادہ کر لیا ہے ساڈے واسطے کی آرڈر ہے اللہ فرماندے نے اجے کچھ نہ لکھے آجے ہو سکتا ہے انہوں برائی تو بچن دی توفیق مل جائے یہ پیار دی گل ہے نا محبت دی گل ہے فرمایا فرشتے ہو اجے کچھ نہ لکھے آجے ہو سکتا برائی کرن تو پہلا چوری کرن تو پہلا جوا کھیلن تو پہلا شراب پین تو پہلا انہوں برائی تو بچن دا موقع مل جائے اے عرشاں والیا ربا ہن کر بیٹھا ہون کی کریے فرمایا ہون ایک دے بدلے ایک کوئی لکھیا دے گناہ ایک دے بدلے تو اڈا ڈبل لکھانو جی کر دے پہ گناہ ایک دے بدلے ایک کوئی لکھیا دے اللہ سونے انہیں ایک پروگرام بنا لیا میں فلاں مسجد دے اندر چندہ پاواں گا انہیں پیسے میں کسے غریب نو دیاں گا میں کسے بیوہ دا تعاون کراں گا میں کسے یتیم دی خدمت کراں گا اللہ سونے اجے پلیوں ٹکا نہیں سو کڈیا
ہون کی آرڈر ہے؟ فرمایا ارادہ تے کر لیا سونا، اینو اے دے ارادے دا بھی ثواب لکھ دیتا جائے۔ سبحان اللہ۔ اور اے پیار تواڈے نال رب نے کیتا، اپنے مصطفیٰ دی امت نہ کیتا۔ اس امت دی فضیلت سمجھو۔ اللہ فرماندے نے ارادہ تے کر لیا سونا، اینو اے دے ارادے دا بھی ثواب عطا کر دیتا جائے۔ اے عرشاں والے ربا ہن انہیں نیکی کر لئیے، چندہ دے آیا، چندہ پریشان نہ ہو، وہ میں نہیں منگل لگا، چندہ دے آیا۔ اور کسے مسیتے پنڈوری نہیں، اور کسے پاسے دے آیا، کسے یتیم دی خدمت کر آیا، کسے ماڑے دا تعاون کر آیا، کسے مدرسے چ حصہ پایا۔ سونے ہن کی کریے؟ فرمایا ہن ایک دے بدلے ایک نہیں، ایک دے بدلے 10 لکھیا دے۔ گناہ کرے ایک دے بدلے ایک کوئی لکھنا۔ اللہ نے کیتی نہیں، ارادہ کیتا، فرمایا ارادے دا بھی ثواب لکھ دیا۔ مالک ہن کر بیٹھا، فرمایا ہن ایک دے بدلے ایک نہیں، ایک دے بدلے ایک دے بدلے ہن ایک دے بدلے 10 لکھیا دے۔ قربان جاواں قرآن دا حرف ایک پڑھ دا نیکیاں ایک ایک حرفوں دا دا نیکیاں نہیں مل دیا، ایک ایک حرفوں دا دا نیکیاں نہیں مل دیا، ہندیاں نے دور سے آیا جو نے دل دیا۔ اللہ سانو قرآن دا سچا پیار نصیب فرما دے، اللہ قرآن دی محبت نصیب فرما دے۔ ایک ایک حرفوں دا دا نیکیاں نے مل دیا، ہندیاں نے دور سے آیا جو نے دل دیا، تے جنت دیا حوراں نالے ویکھ کے نکل دیا، مولا نے قسمت تیری چنگی بنائی۔ اللہ اللہ نیکی ایک کرے گا بدلہ 10 دا ملے گا۔ میں قربان جاواں گناہ ایک کرے گا، گناہ ایک دے بدلے ایک کوئی لکھیا جائے گا۔ حالاں پہلیاں امتاں دا طریقہ گناہ کر دینے تے گناہ لکھیا جاندا، نیکی کر دینے تے ایک کوئی لکھی جاندی ہے۔ سانو ایک دے بدلے 10 نیکیاں عطا کیتیاں جاندیاں نے۔ اے عزت عظمت فضیلت تے آمنہ دے لال دے امتی ہون دی وجہ دی فضیلت۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ تکبیر، اللہ اکبر، مسلک حق اہل حدیث، قاری محمد حنیف صاحب ربانی۔ میرے بھائی میرے برادر، آئیے اس امت دی فضیلت ویکھیے۔ امتاں پہلیاں بھی گزریاں نے، سیدنا حضرت موسیٰ علیہ السلام دی امت بھی گزری ہے۔ ذرا موازنہ کریا دے، اندازہ کر دے جایا دے، اس امت دا طریقہ ایسی اگر کپڑے تے پیشاب لگ گیا نا، اس امت دا انداز، اس امت دا طریقہ، کپڑے تے اگر پیشاب لگ گیا گندگی لگ گئی ہے، اللہ ہن کی کریے؟ فرمایا جننے کپڑے تے گندگی لگی ہے اینا کپڑا کٹو گے تے باقی کپڑا پاک ہوئے گا، صاف ہوئے گا۔ عرشاں والے ربا ہن تیرے نبی مصطفیٰ دی امت دی واری آئی ہے، ہن کی آرڈر ہے؟ فرمایا پاک پانی نال دھو لو، مینوں انج بھی منظور ہے، پانی نال
دھو لو مینو انج بھی منظور ہے پہلیاں امتاں گزریاں نے انہاں دی عبادت دا جدوں وقت ہوندا اپنے گرجا اپنے گرجے دے اندر عبادت کرنی باہر نہیں کر سکتے جیڑا بھی انہاں دا معبد خانہ انہاں اپنے معبد خانے گرجے دے اندر جا کے عبادت کرنی ہے اے میرے اللہ ہن تیرے مصطفیٰ دی امت دی واری آئی ہے ہن کی آرڈر ہے فرمایا میرے سونیا اساں ساری زمین نو تیرے واسطے مسجد بنا دیتا ہے سبحان اللہ اللہ رات دا سناٹا رات دا ویلا دل کر آیا تیرے نال گلاں کرنو دل کر آیا تیرے سامنے ترلا کرنو دل کر آیا تیرے سامنے ہاڑے پانو دل کر آیا تیرے سامنے 4 رکعتاں نماز ادا کرنو عرشاں والیا مسجداں دے دروازے مکفل ہو گئے نے مسجداں دے دروازے بند ہو گئے نے فرمایا کوئی گل نہیں اپنے گھر دی ٹوٹی تو ہی وضو کر کے گھرے ہی پڑھ لا مینو انج بھی منظور ہے مینو انج بھی منظور ہے پلی پڑھنے نہیں نا اللہ سونے پانی کوئی نہیں فرمایا پاک مٹی نال تیمم کر کے پڑھ لے مینو انج بھی منظور ہے سبحان اللہ فضیلت اس امت مصطفیٰ علیہ الصلوۃ والسلام اس امت دے فضائل کی نے اس امت دے مناقب تے محاسن کی نے پہلیاں امتاں دا طریقہ اگر غلطی کر بیٹھے نے گناہ کر بیٹھے نے او دے واسطے ظاہر بات ہے توبہ کرنی ہے استغفار کرنا اور جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام جدو تشریف لے گا نا کوہ طور تے واپس تشریف لے آئے سامری نے سارے کولو سونا اکٹھا زیورات اکٹھے کر کے انہاں دا ایک بچڑا بنایا اے لوگ سامری دے آکھے لگ کے بچڑے دی پوجا کرن لگ پیا حضرت موسیٰ علیہ السلام واپس تشریف لے آئے غصہ بڑا چڑھیا ہارون علیہ الصلوۃ والسلام نو آپ نے ایک ذمہ داری سونپی سی اپنا نائب بنا کے گیا سن اور آؤندیاں غصہ ہے سن بڑے جلالی نبی سن جناب موسیٰ علیہ السلام بڑا غصہ چڑھیا جناب ہارون علیہ السلام دے سر تو پرا سی نا سر دے والاں تو پکڑیا چنگی طرح چجوڑ دینے تے جناب ہارون فرما دینے یا بنا لا تاخذ بلحیتی ولا براسی انی خشیت ان تقول فرقت بین بنی اسرائیل ولم ترکب قولی جناب موسیٰ علیہ السلام نے سر دے والاں تو پکڑیا آپ دی داڑھی مبارک تو پکڑیا چنجوڑ دینے پیا کہ میں تینوں اپنا نائب بنا کے گیا سا لوگ شرک دے اندر مبتلا ہو چکے ہیں حضرت ہارون علیہ السلام نے سارا قصہ بیان فرمایا میں اپنی طاقت دے مطابق سمجھایا نہیں میرے آنکھیں لگے نہیں میری گل منی اور جناب موسیٰ علیہ السلام دی طبیعت ذرا کچھ فریش ہوئی طبیعت ذرا بہتر ہوئی غصہ ٹھنڈا ہویا قوم نو اکٹھیاں کیتا فرمان لگے میری قوم بڑا ظلم کیتا تسا اپنی جان تے کہ تسا رب نال شرک کرنا شروع کر دیتا اور شرک ایڈی وڈی بیماری ہے ایڈا وڈا ظلم ہے کائنات وچ اس تو وڈا ظلم ہے ہی کوئی نہیں اس تو بڑا ظلم کوئی نہیں قرآن نے کہا ان الشرک لظلم عظیم سب تو بڑا ظلم اللہ نال شرک کرنا رب نال کسے نو شریک ٹھہرانا او پنڈوری والے ہو میں تے اکثر کہا کرنا او شریک تے پنڈ دے نمبردار نو اپنا وارا نہیں کھاندا او شریک تے علاقے دے چودھری نو اپنا وارا نہیں کھاندا علاقے دے ایم پی اے تے ایم این اے نو اپنا شریک وارا نہیں کھاندا او ہور تے ساریاں گلاں چھڈو 5 مرلیاں دی مسجد دے مولوی نو اپنا شریک وارا کھاندا
بولو وارا کھاندا اب مولوی نو مسجد دے اندر اپنا شریک وارا نہیں کھاندا اور وہ تے ساری کائنات دا داتا ہے جدا دتا کھا رہے ہیں میرے رب نو بھی اپنا شریک وارا نہیں کھاندا نعرہ تکبیر نعرہ تکبیر حاجت روا مشکل کچھ حاجت روا مشکل کچھ شارشین حبیب الرحمن یزدانی علامہ حنیف الربانی نعرہ تکبیر مجھے یاد آیا خطیب پاکستان اللہ اس ولی دی قبر نو منور فرمایا کر دے سن سمجھان واسطے میں ویکھیا ایک بچی مرغی انہیں کچھے لئی ہے تے انہوں چنڈا مارن ڈئی ہے مکے مارن ڈئی ہے میں انہوں آکھیا کاکی پتر تھیے بیٹا کیوں اس بے زبان وچاری نو چنڈا مکے مارن ڈئی ہے آندھی میاں جی ایڈی چول جے آٹا ساڑھے لو کھان دیئے آنڈے گوانڈی آل دے ایڈی چول جے آٹا ساڑھے لو کھان دیئے آنڈے گوانڈی آل دین دیئے او پنڈوری والے ہو اردہ گرت تو ہون والے ہو پروانے ہو میں رب دا واسطہ دے کے کہنا چاہنا او تیری 2-4-500 دی مرغی تیرے گھر دا آٹا کھا کے گوانڈیاں کر انڈے دے وے تیرے بارے چ نہیں او تو رب دا دتا کھا کے متھا غیر اگے چکائے میرے رب دے بارے چ نہیں نعرہ تکبیر اللہ اللہ واہ میرے مالک تیرا نظام کیسا ہے اللہ ذوالجلال والاکرام دی ذات گرامی او ذات دعا کرو اللہ سانو شرک دی لعنت تو بچا کے رکھے موسیٰ علیہ السلام فرمان لگے تسا بڑا بڑا ظلم کیتا رب نال شرک کیتا سمجھ آ گئی کہنے لگے جی ساڈے کول واقعی غلطی ہوئی ہے اسی معذرت خواہ ہاں لیکن ہن سانو اے دسو بھئی ساڈی توبہ کرن دا طریقہ کی ہے توبہ ساڈی کیویں قبول ہو سکدی یا اللہ ہن انہاں نوں کو سمجھ آ گئی ہے ہن دسو اے توبہ کیویں کرن اور ذرا اندازہ کرے آجے غور کرے آجے اس امت دا تے اس امت دا فرق ویکھنا اس امت دی فضیلت کی ہے یا اللہ اے ہن توبہ کرنا چاہتے ہیں ہن کی کریے فرمایا آپس وچ ایک دوسرے نو اپنے ہتھی قتل کرو اے جے اونا دی توبہ دا طریقہ آپس وچ ایک دوسرے نو اپنے ہتھی قتل کرو یعنی باپ اپنے پترا نو قتل کرے پتر اپنے باپ نو قتل کرے بھائی اپنے بھائی نو قتل کرے اور حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے نقل فرمایا ایک روایت دے مطابق 4000 بندہ اور ایک روایت دے مطابق 70,000 بندہ آپس وچ قتل ہویا 70,000 بندہ حضرت موسیٰ علیہ السلام نے بالآخر دعا کی تھی یا اللہ یہ مک جان گے ختم ہو جان گے انہاں دے حال تے رحم فرما دیو تے تد رب العالمین نے فرمایا جڑے قتل ہو گئے نے انہاں دی بھی توبہ قبول ہو گئی تے جنہ قتل کیتے نے انہاں دی بھی توبہ قبول ہو گئی ہے مشکل بڑا مسئلہ انہاں دی توبہ اوکھی بڑی ہے ساڈی توبہ سوکھی بڑی ہے اسی پھر بھی نہیں کر دے پھر بھی او دے دروازے تے نہیں آن دے پھر بھی او دے سامنے دامن نہیں پھیلان دے پھر بھی او دا ترلا تے منت نہیں کر دے عرشاں والے ربا اے تے اونا دا طریقہ سی توبہ دا اللہ ہن تیرے آخری نبی دی امت دی واری آئے ہن اساں جے گناہ کر بئیے ظاہر گناہگار اللہ گناہ کر بیٹھن اے توبہ کرنا چاہتے طریقہ کیے فرمایا الا من تابا اوہ ہونتے سبحان اللہ کہہ دے ہو الا من تابا وآمن وعمل عملا
عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما. ترجمہ سن لو، ترجمہ نوٹ فرما لو. الا من تاب وآمن وعمل عملا صالحا. پچھلیاں کیتیاں دی معذرت کر، اپنے گناہاں دیاں پنڈاں لے آگے میرے دروازے تے لے آگے رکھ دے. پچھلیاں کیتیاں دی معذرت کر لے، اگوں نہ کرن دا وعدہ کر لے. بندیا میں تیری توبہ قبول کر کے گناہ معاف کر دیاں گا. اللہ ایک اور سوال ہے، لوگ آندے نے کہ معافی تے بندے بھی بندیاں نو دے دیندے نے، بندے کولو غلطی ہوئے تے بندے بھی معاف کر دیندے نے. میرے مالک انسان دا تے رحمان دا فرق کی رہ گیا؟ فرمایا فرق تے صاف واضح قرآن پڑھ لو. اور تو 100 سال دے گناہ لے کے میرے دروازے تے آ جا، میں تیرے سارے گناہ صرف معاف نہیں کراں گا، انہاں نوں نیکیاں بنا کے تیرے نام اعمال چ لکھ دیواں گا. ایڈا وڈا سخی جے سبحان اللہ، ایڈا وڈا سخی ہے جیڑا آپ بلا بلا کے کہہ رہا، آپ آوازاں دے دے کے کہہ رہا آجا مانگ لے جو کچھ چاہنا ہے. تو انج دا سخی دنیا تے ہے؟ آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، اور تیرا رب کیوں شرمانا ہے. بوئے غیراں دے کیوں جانا ہے، لا الہ پڑھ لو لا الہ. جیڑا نہ پڑھے اللہ کرے وہ جتی چکی ہے. لا الہ الا اللہ. آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب کیوں شرمانا ہے. بوئے غیراں دے کیوں جانا ہے، لا الہ الا اللہ. تمنا ہووے جے میرے وال آنے دی، اپنے دل دے حال سنانے دی. تمنا ہووے جے میرے وال آنے دی، اپنے دل دے حال سنانے دی. کوئی لوڑ نہیں جتی پانے دی، لا الہ الا اللہ. اور ایڈا وڈا مہربان تانوں کائنات وچ کوئی نہیں ملے گا جیڑا آپ بلا بلا کے آندا خالی ہاتھ آویں چولی بھر دیواں. لوکاری بنیامین عابد صاحب ماشاءاللہ ٹھیک ہے. آؤ جی ماشاءاللہ قاری صاحب بھائی آ گئے نے. میں ہوں اپنی گل اختتام دی طرف لے جاواں. خالی ہاتھ آویں چولی پار دیواں، اور تینوں مال اولاد تے زار دیواں. دیندا ہے کہ نہیں؟ ہولی ہولی بول دو جی میں تواڈے پنڈ کوئی نہیں دیندا. اور دیندا ہے کہ نہیں؟ پتر مانگ لے، تھیاں مانگ لے، رزق مانگ لے، مجھاں مانگ لے، گاواں مانگ لے، مانگ لے، پر چج چج دا منگی. آندے نہ بہتا منہ کھولیے تے مکھی پہن دا خطرہ ہوندا. چج چج دا منگے، ایویں بے چجا ہی نہ منگے. وہ انج دا نہ ایک انہیں آخیا روزے رکھیا کرو، رمضان خیر نال گزر گیا.
اللہ جنہ روزے رکھے نے قبول فرما لا، جنہ نہیں رکھے اگوں رکھن دی توفیق عطا فرما۔ مولوی صاحب نے کہا کو آ کے روزہ انہاں کہو پہلا روزہ ہی رکھ لا، ثواب بڑا اجر بڑا، اور سب تو وڈی گل ہے افطاری دے ٹائم بندہ جیڑی دعا کرے اللہ قبول فرما لیندے نے۔ سارا دن بیچارے نے اوکھیاں سوکھیاں گرمی چ کڈیا، اوکھیاں سوکھیاں شام ہوئی افطاری دا سامان سامنے پہ آندا یا اللہ۔ مولوی آندے سن افطاری دے ٹائم دعا دی قبولیت دا وقت ہوندا ہے تے یا اللہ سچی مچی جے قبول کرنا ہے کل عید دا چند چاڑ دے، لے منگے پر چج چج ہے جی، منگے صحیح پر چج چج دا منگے۔ وہ آپ آوازاں دے کے آندا خالی ہاتھ آویں چولی پر دیواں، اور تینوں مال اولاد تے زر دیواں، تیری ہر مشکل حل کر دیواں، کو لا الہ الا اللہ۔ پروانے قرآن دیو میں جڑی گل سمجھا رہا ہوں، اللہ نے اس امت نو کی فضیلت عطا فرمائے، شرف کی عطا فرمایا۔ انہاں دی توبہ اے وے آپس دے اندر ایک دوسرے نو ہتھیں قتل کرو، اور ساڈی توبہ اے وے فرمایا سچا دل لے کے ایک واری میرے سامنے آ کے مینوں رو کے وخا دے، میں تیری ساری زندگی دے گناہاں نو نیکیاں بنا کے تیرے نام امال چ لکھ دیواں گا۔ ساڈا فرق ہونا امتاں نالوں۔ میں تھوڑا جا تانوں ہور اگے لے چلا، میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد علیہ الصلوۃ والسلام آپ فرماندے نے میری امت دا فرق اے وے، میرے سامنے امتاں پیش کیتیاں گئیاں اور مینوں دکھایا گیا۔ موسیٰ علیہ السلام دی امت بھی آئی، خلیل اللہ بھی آئے، دوسرے انبیاء بھی تشریف لے آئے، بہت بڑی ایک امت آ رہی، اور مینوں دسیا گیا سونیا آ جڑے اگے اگے آؤن ڈے نے انہاں دے چہرے 14ویں رات دے چن دی طرح چمک دے نے پے۔ اگے اگے آؤن والے 70,000 بندہ اللہ نے انہاں نو بغیر حسابوں ہی جنت عطا فرما دینا۔ میرے آقا علیہ السلام نا مسجد تشریف لے آندے، نماز پڑھا کے بڑی جلدی آپ واپس گھر تشریف لے جاندے، پھر نماز دے وقت آندے، پھر گھر تشریف لے جان۔ صحابہ پریشان ہو گیا، خیریت ہوے صحیح کہ حضور تشریف لے آندے نے بڑی جلدی گھر چلے جاندے نے، خیر ہوے صحیح، عرض کاری لئی پوچھ ہی لیا سونیا خیریت ہی ہے نا، کوئی مسئلہ تے نہیں کر، حضور بڑی جلدی واپس چلے جاندے ہو۔ آپ فرماندے نے میرے سامنے میری امت پیش کیتی گئی، مینوں دسے آ گیا اگے اگے 70,000 جیڑے نے اے بغیر حسابوں جنت وچ جان گے، تے میں اودوں دی رب کولوں دعا پیا کردا سا اللہ امت بہتی ہے تے کوٹا تھوڑا ہے، امت بہتی ہے تے کوٹا بھابی نا فتوا نہ کتے لا دیا جی کتنے لکھیا کوٹا تھوڑا ہے، مطلب یہ بھی امت زیادہ ہے، کثرت امت دی تے 70,000 بندے تھوڑے نے، یا اللہ اضافہ ہونا چاہیے۔ اللہ دے پاک پیغمبر جی پھر دعا جو فرماندے رہے ہوتے کی بنیا، میرے آقا فرماندے نے صحابیوں میرے رب نے مینوں راضی کر دیتا ہے، میرے رب نے مینوں راضی کر چھڈیا ہے۔ آقا سونے کنج میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے پہلا صرف 70,000 سے میں دعا کردا رہا، اللہ نے مینوں راضی فرمایا، اور کیوں نہ راضی کر دے، وعدہ جو فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی۔
سونے محبوبہ اسی تانوں راضی کر کے چھڈاں گے. اللہ فرماندے نے سونے اسی تانوں راضی کر دیاں گے. اللہ سونے کیویں رب نے راضی کیتا؟ فرمایا اگے صرف 70,000 سی، ہن ہر 1000 نال 70,000 ود گیا. اگے صرف 70,000 سے ہن ہر 1000 نال 70,000 ود گیا ہے. اور ایتھے ہی بس نہیں، تسی اندازہ فرماؤ نا کہ 70,000 پھر ہر 1000 نال 70,000 کروڑاں تو گل لنگ جاندی ہے. تے انشاءاللہ سانو بھی امید پیدا ہو گئی ہے اڑ اڑ کے اساں بھی ٹر جانا ہے. ہولی ہولی انشاءاللہ آکھیا جے اساں بھی ٹر جانا ہے. اچھی کہہ دیو ایڈی اچھی کہن نال تے نارووال بھی اوکھا ہی پہنچیا جانا ہے. اساں انشاءاللہ ٹر جانا. کیوں؟ سانو دی رحمت تے آسرا بڑا، بھروسہ بڑا، یہ کوئی شک نہیں. گناہگار بڑے ہاں، خطا کار بڑے ہاں، سیاہ کار بڑے ہاں، پلے ساڈے شے کوئی نہیں. پر سونیا ایک تے گل تو جاننا ہے، اے او تیرے پیغمبر دے پروانے دیوانے نے کہ جڑے کٹ جانا گوارا کر دے نے، تیری توحید اندر شرک دی ملاوٹ برداشت نہیں کر دے. اور او تیرے پیغمبر دے غلام نے جڑے کٹ جانا گوارا کر دے نے، پیغمبر دی سنت دے اندر بدعت دی ملاوٹ برداشت نہیں کرتے. آمنہ دے لال علیہ السلام دی ذات گرامی حضور علیہ السلام فرماندے نے ہن ہر 1000 نال 70,000. تے پھر ایتھے ہی بس نہیں، 3 مٹھاں بھر کے اللہ جنت وچ سٹن گے. کنیاں مٹھاں؟ رب دی مٹھ رب ہی جاندا کڈی کو ہونی ہے، وہ ہی جاندا رب دی مٹھ کڈی کو ہوئے گے. ہر 1000 نال 70,000 پھر 3 مٹھاں بھر کے اللہ نے جنت پا. چلو 70,000 چو رہ گئے، خدا نخواستہ اللہ نہ کرے پھر ہر 1000 نال 70,000 جے رب نہ کرے اتوں بھی رہ گئے. اب مٹھا تے آڑ اڑ کے انشاءاللہ پھر اساں ٹوری جانا، چلے ہی جانا انشاءاللہ الرحمن. میرے بھائی میرے برادر غور کر دے جایا جے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ساڈا اعزاز اس امت دا اعزاز ایویں آئے اسی سب نالوں بعد جنت وچ سب نالوں پہلا جاواں گے. آئے سب تو بعد جنت وچ سب نالوں پہلا جاواں گے. اور حالت ہی بڑی عجیب ہونی ہے، جتھے ساری اولاد آدم نے کٹھے ہونا اوتھے سب تو پہلا حساب ہونا تے میرے محمد دے امتیاں دا ہونا ہے صلی اللہ علیہ وسلم. اور جتھوں تک جنت دی گل ہے کوئی نبی حالے قدم نہ ہلاوے، میرا آقا پہلے بہشتان جاوے. کوئی نبی حالے قدم نہ ہلاوے، میرا آقا پہلے بہشتان جاوے. تا دربان جنت اے عرضاں سناوے، میرے مولا منو حکم اے سنایا نہ کھولی جنا چر محمد نہ آیا صلی اللہ علیہ وسلم. میرے آقا علیہ السلام فرماندے نے میں جاواں گا نبیاں وچوں سب تو پہلا جنت وچ آمنہ دے لال جان گے. امتاں وچوں سب تو پہلا امت مصطفیٰ جائے گی. اور میرے آقا جا کے دروازہ جنت دا کھٹکھٹان گے تے دربان جنت سوال کردا من دکل باب، کون دروازہ کھٹکان والا؟ میرے محبوب فرمان گے میں محمد میں محمد میں محمد میں محمد آمنہ دا جایا. او
جلدی دروازہ جنت کھولو میں امت نال لے آیا کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنکر وتؤمنون باللہ۔ اللہ کرے اے خوبیاں ساڈے اندر بھی پیدا ہو جان اور اسی صحیح معنیاں دے اندر مصطفیٰ علیہ السلام دے امتی بن سکیے۔ اللہ منو تے توانو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک۔